أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون. سامعین محترم، اللہ رحیم و کریم دیاں حمداں ثناواں بڑائیاں کے بریائیاں دے بعد درود و سلام ریت ذرات نالو زیادہ، پانی دے قطرات نالو زیادہ اور درختاں دے پتیاں نالوں زیادہ انگنت لا تعداد بے شمار درود و سلام میں گناہگار عاجز دی طرفوں اور تساں تمام احباب دی طرفوں اللہ کریم اپنے محبوب پیغمبر تے نازل فرمان. پیارے بھائیو، اج 17 جولائی سن 2026 سفر دی 2 تاریخ سن 1448 ہجری اور ساون دی بھی 2 تاریخ سن 2083 دائے عظیم الشان خطبہ جمعۃ المبارک انشاءاللہ الرحمن تلاوت کردہ آیا مبارکہ دے تحت کچھ معروضات اور گزارشات کرن دی انشاءاللہ الرحمن کوشش کرانگا. اللہ حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. سن سنا کے عمل دی بھی اللہ کریم توفیق عطا فرمائے. مذکورہ آیت مبارکہ دے اندر سورہ آل عمران آیت نمبر 103 سپارہ چوتھا رکوع 11واں اس آیت مبارکہ دے اندر اللہ کریم نے آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے آمد تو پہلا دے حالات دا تذکرہ فرمایا کہ آمنہ دے لال علیہ السلام دی آمد تو پہلا دے حالات کی سن. اللہ اللہ پیارے بھائیو، میرے اور تہاڈے خالق و مالک نے فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً. فرمایا اور تسی یاد کرو اس نعمت نو
کیڑی نعمت؟ اللہ دی نعمت، نعمت اللہ علیکم، اللہ دی او نعمت جڑی تواڈے تے اللہ نے کیتی، اس نعمت نو یاد کرو۔ اللہ جی آپ پوچھ دے نے وہ کیڑی نعمت ہے؟ فرمایا اذ کنتم اعداء، جس وقت تسی آپس دے وچ دشمن سو، ایک دوسرے دے خون دے پیاسے ہو، اللہ اللہ فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ، تے اساں تواڈے دلاں دے درمیان الفت پا دتی، محبت پا دتی، فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا، تے تسی او دی نعمت دے نال آپس وچ پرا پرا بن گئے، پائی پائی بن گئے۔ وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ، اور اس ویلے تسی جہنم دی اگ دے کنارے تے پہنچ چکے سو، فَأَنْقَذَكُمْ مِنْهَا، تے توانو اس جہنم دی اگ تو بچا لیا۔ کذالک یبین اللہ لکم آیاتہ، اللہ فرماندے نے اسی اسی طرح آیتاں نو بیان کرنے کھول کھول کے، کیوں؟ لعلکم تہتدون، تاکہ تسی ہدایت پا جاؤ، تو انہوں صراط مستقیم مل جائے، سیدھے رستے تے تسی گامزن ہو جاؤ۔ اللہ اللہ پیارے بھائیو بزرگو، اس ایت مبارکہ دے اندر میرے تے تہاڈے اللہ نے ایک نعمت دا تذکرہ فرمایا، نعمتاں تے اللہ دیاں بے شمار نے، اسی نعمتاں نو گننا شروع کر دئیے، شمار کرنا شروع کر دئیے، اسی گن ہی نہیں سکتے۔ تے او دیاں نعمتاں فرمایا سورت کہف آیت نمبر 109 جے، گھر جا کے قرآن ترجمے والا لے کے تے کھول کے بے شک پڑھ لیا جے ترجمہ، تے ایمان تازہ ہو جائے گا۔ اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر، قل لو کان البحر، قل ایو کہو نا، قل هو اللہ احد، میرے سونے محبوب پیغمبر قل، تسی خود اعلان فرما دیو، تسی خود اعلان سنا دیو، پیغام پہنچا دیو۔ جی رب جی کی پیغام ہے، کی اعلان ہے؟ فرمایا قل لو کان البحر مدادا لکلمات ربی لکلمات ربی لنفد البحر قبل ان تنفد کلمات ربی ولو جئنا بمثلہ مددا۔ میرے اللہ فرماندے نے میرے سونیا اعلان تسی فرما دیو۔ جی رب جی کی اعلان ہے، فرمایا سونیو اے رب دے کلمات جڑے نے اینے نے، رب دی نعمتاں اینیاں نے، رب دے انعامات اینے نے، لنفد البحر قبل ان تنفد کلمات ربی، فرمایا میرے رب دے کلمات، میرے رب دی نعمتاں اینیاں نے، انہاں نو لکھن تو پہلا سمندراں دیاں سیاہیاں ختم ہو جان۔
قبل ان تنفد کلمات ربی، رب دے کلمات پھر بھی نہیں لکھے جان گے، بلکہ فرمایا وَلَوْ جِئْنَا بِمِثْلِهِ مَدَدًا، انج دے ہور سمندر بھی آ جان، سیاہیاں بن جان تے سیاہیاں ختم ہو جان، میرے رب دیاں نعمتاں ختم نہ ہون، میرے رب دیاں جناب نوازشاں ختم نہ ہون، میرے سونے ہو، میرے قرآن دیو، اللہ دے قرآن دیو پروانے ہو۔ سورت لقمان دے ہے میرے اللہ فرماندے نے وَلَوْ أَنَّمَا فِي الْأَرْضِ مِنْ شَجَرَةٍ أَقْلَامٌ وَالْبَحْرُ يَمُدُّهُ مِنْ بَعْدِهِ سَبْعَةُ أَبْحُرٍ مَا نَفِدَتْ كَلِمَاتُ اللَّهِ إِنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ۔ ترجمہ سن لو، ترجمہ میرے اللہ فرماندے نے وَلَوْ أَنَّمَا فِي الْأَرْضِ مِنْ شَجَرَةٍ أَقْلَامٌ وَالْبَحْرُ يَمُدُّهُ مِنْ بَعْدِهِ، فرمایا روئے زمین تے جننے بھی درخت نے انہاں دیاں کلمہ بن جان، تے جننے بھی سمندر نے وہ سیاہی بن جان، من بعد سبعۃ ابحر ما نفدت کلمات اللہ۔ میرے اللہ فرماندے نے اے سمندر پوری روئے زمین تے جننے بھی نے تے جننے بھی درخت نے، ایک وار نہیں، دو وار نہیں، تین دفعہ نہیں، چار مرتبہ نہیں، 5-6 مرتبہ نہیں، بلکہ فرمایا سبعۃ ابحر ما نفدت، اے سمندر 7 دفعہ 7 مرتبہ سے آئیاں بن جان، روئے زمین دے تمام درختان دیاں کلمہ بن جان، 7 مرتبہ کلمہ بن جان، سمندران دیاں سیاہیاں بن جان، ما نفدت کلمات اللہ، تے اس رب دیاں نعمتاں، اس رب دے کلمات، او دے احسانات اینے نے کہ لکھن وچ آ ہی نہیں سکدے۔ کلمہ ختم ہو سکدیاں نے، سمندراں دیاں سیاہیاں مک سکدیاں نے، میرے رب دیاں نعمتاں ختم ہی نہیں ہو سکدیاں۔ پروانے قرآن دیو میرے اللہ فرماندے نے سورہ ابراہیم تے آیت نمبر 34 فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تحصوها، فرمایا تیرے رب دیاں نعمتاں تے اینیاں نے انہاں نوں کوئی شمار کر سکدا ہی نہیں۔ پتہ لگا اے انعامات ربی، احسانات الہی اس قدر نے انہاں نوں کن کوئی مائدہ لال نہ لکھ سکتا ہے، نہ کوئی شمار ہی کر سکتا ہے۔ اللہ اللہ تے میرے رب نے انہاں نعمتاں نوں سامنے رکھ دیا ہویا ایک کہن والا اپنے انداز وچ کہندا ہے، کی آندا ہے؟ آندہ جانور پیدا کیے تیری رضا کے واسطے، جانور پیدا کیے تیری رضا کے واسطے، کھیتیاں سرسبز ہیں تیری غذا کے واسطے، چاند سورج اور ستارے ہیں ضیاء کے واسطے، سارا جہاں تیرے لیے اور تو خدا کے واسطے۔
سب کچھ اس کائنات دے اندر اللہ نے انسانات تیرے لئی پیدا فرما دیتا ہے تے تینوں اپنی ذات لئی پیدا فرما دیتا ہے۔ فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون۔ اللہ فرماندے نے اساں جنہاں نوں تے انساناں نوں پیدا کیتا صرف اپنی عبادت لئی۔ پتہ لگا ساریاں نعمتاں حضرت انسان تیرے لئی نے تے تو صرف رب دی عبادت لئی ہے۔ گل دور نہ نکل جائے، میں اپنی بات نو مختصر کردا جاواں۔ اے میرے رب دے انعامات، میرے رب دے کرامات، رب دیاں نعمتاں انساناں تیرے لئی نے تے تو صرف اور صرف اپنے رب لئی ہے۔ اور انہاں نعمتاں وچوں سب تو وڈی نعمت اگر کوئی ہے تے وہ ہے نعمت محمد صلی اللہ علیہ وسلم۔ اس نعمت ود کے کوئی نعمت اور ہو سکتی نہیں ہو سکتی۔ اللہ اللہ۔ آؤ قرآن سن لو، سورہ آل عمران تے آیت نمبر 164۔ اللہ اللہ، میرے اللہ فرماندے نے، اللہ کریم دا قرآن اعلان فرما رہے ہیں لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ۔ فرمایا البتہ تحقیق احسان کیتا اللہ نے مومناں اُتے، اللہ نے احسان کیتا مسلماناں اُتے۔ کادا احسان کی احسان کیتا؟ اذ بعث فیہم رسولا من اذ بعث فیہم رسولا، اس رسول نے بھیج کے تواڈے وچ رب نے احسان کر دیتا۔ جی رب جی، او رسول کنہ وچوں آیا تے کنہ وچ آیا؟ فرمایا من انفسہم، تواڈیاں جاناں وچوں آیا۔ کی مطلب انساناں وچوں آیا تے انساناں وچ آیا۔ اللہ اللہ فرمایا اس پیغمبر دی ڈیوٹی کی ہے، اس پیغمبر دا عمل کی ہے۔ یتلو علیہم آیاتہم، یتلو علیہم آیاتہم۔ اس پیغمبر دی ڈیوٹی ہے کہ او اللہ دے قرآن دیاں آیتاں تواڈے اُتے پڑھ دینے، پڑھ پڑھ کے تانوں سنا دینے۔ اج میرے محبوب پیغمبر اس دنیا اُتے نہیں، اس دنیا تو کوچ کر گئے نے، اس دنیا تو چلے گئے نے، عالم برزخ وچ چلے گئے نے۔ ہن اے ڈیوٹیاں جیڑیاں نے علماء دیاں نے، اے ڈیوٹیاں اس امت دیاں نے۔ یتلو علیہم آیاتہم ویزکیہم ویعلمہم الکتاب والحکمت۔ فرمایا میرے محبوب پیغمبر تانوں آیتاں سنا سنا کے، قرآن سنا سنا کے تانوں گناہ تو پاک کر دینے تے تانوں کتاب دی تعلیم دیندے نے۔ کتاب دی تعلیم دے نال نال حکمت دی بھی تعلیم دیندے نے۔ کتاب و حکمت یعنی کتاب قرآن ہے تے حکمت نبی دا فرمان ہے۔ آ دو کتاباں نے، دو کتاباں، ایک اللہ دا فرمان، دوجا میرے پیغمبر دا فرمان۔ اللہ اللہ پیارے بھائیو، میرے رب کریم نے ساڈے ہوتے بڑا احسان فرمایا۔ اے احسان فرما کے سانو دس دیتا تساں ہن دنیا دے اندر رہ کے انسان بن کے رہنا۔ میرے
آکھے لگنا تے میرے نبی دے آکھے لگنا۔ پہلیاں قوماں دے حالات میرے رب نے بیان فرمائے نے، پہلیاں قوماں دے واقعات میں سے قرآن وچ رب نے ذکر فرما دیتے نے۔ کیوں؟ اے پہلیاں قوماں دے حالات پڑھو، پہلیاں قوماں دے حالات سنو تے سبق حاصل کرو۔ پہلیاں قوماں جنہاں نے وقت دے نبی دی قدر کی تھی، وقت دے نبی دی بات نو منیا، او لوگ کامیاب ہو گئے تے جنہاں نے نبی دی بات نو نہ منیا اللہ نے دنیا اُتے ہی عبرت دا نشان بنا کے رکھ دیتا۔ اللہ اللہ، آؤ ذرا ہون ویکھنا اے وے کہ میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ، سب کہہ دو محبت دینا صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلا دے حالات کی سن۔ قرآن رب دا دس رہا ہے، اپنے کولوں بات نہیں میں کرانگا، نہ کرن دا قائل ہاں۔ قرآن ہائے ہائے تیرے کولوں پوچھ لینے ہاں، قرآن تیرے کولوں اسی رہنمائی لے لینے ہاں۔ فرمایا او آپس دے اندر ایک دوسرے دے خون دے پیاسے سن۔ وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً۔ او لوگ آپس وچ ایک دوسرے دے خون دے پیاسے تے اصلی تے ابدی دشمن بن چکے سن۔ فرمایا فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ، اللہ فرماندے نے اساں تہاڈیاں دلاں دے وچ، اللہ فرما رہے نے اسی انہاں دے دلاں دے وچ محبتاں پا دتیاں، الفتاں رکھ دتیاں، محبتاں دی وجہ تو نفرتاں ختم ہو گئیاں، دشمنیاں عداوتاں ختم ہو گئیاں۔ فرمایا او دشمن سن محبتاں دی وجہ تو آپس وچ دشمن جڑے ایک دوسرے دے دوست بن گئے، بھرا بن گئے۔ فرمایا اللہ فرماندے نے اس دشمنی دی وجہ تو، انہاں عادات دی وجہ تو، انہاں اعمال بد دی وجہ تو او لوگ جہنم دی اگ دے کنارے تک پہنچ چکے سن۔ فرمایا فَأَنْقَذَكُمْ مِنْهَا، تے اساں پھر تانوں جہنم دی اگ دے کنارے تو بچا لیا، پیچھا ہٹا لیا۔ ہائے ہائے فرمایا او لوگ کھلی گمراہی وچ مبتلا ہو چکے سن، انہاں دے وچ پیار محبت ہمدردیاں تے خلوص تے شفقت نام دی چیز رہی کوئی نہیں سی گئی۔ انہاں دے اخلاق، انہاں دے کردار اچھے نہیں سن، انہاں دے نظریات، انہاں دے معاملات ٹھیک نہیں سن۔ حیا فرمایا انہاں دے عقیدے بھی درست نہیں سن۔ عقیدے اللہ بھی ہے، پر آپ بزرگ جڑے نے اس وقت جڑے بت سن نا، بت وہ کوئی خیالی تصویراں دے خیالی بت نہیں سن۔ اے فلاں بت فلاں بزرگ دے نام دا بت، آ فلاں بزرگ دے نام دا بت۔ میرے اللہ نے سورہ نوح اندر، سورہ نوح 29 پارا فرمایا آلہتکم ودم ولا سواع ولا یغوث و یعوق و نصرا۔ اس قوم نوح نے 5 بت بنا کے رکھے سن، ود سوا یغوث یعوق نصر، یہ 5 بت انہوں نے بزرگاں دے نام دے بنا کے رکھے سن کہ اے بڑی کرنی والے نے، اے بڑے جناب وقت دے خدا نے، اے انہاں لوگاں دے نظریات سن۔ اسی طرح انہاں لوگاں دے نظریات بھی انج دے ہی سن کہ اللہ بھی ہے تے لیکن پر کلا جڑا نا کلا اللہ وہ کچھ نہیں کر سکتا، او دے نال نال ہور بھی ہے نے۔ تے پھر انہاں دے اندر کی برائیاں سن،
انہاں قوماں دے اندر کی معاملات سن. فرمایا عورتاں دے نال حسن سلوک کوئی نہیں سی تے بچیاں دے نال بھی اچھا سلوک کوئی نہیں سی. ہمسایاں دے دشمن سن، رشتہ داراں دے مخالف بن چکے سن، والدین دے نال بھی تعلق اچھے نہیں سن تے بیویاں دے نال بھی اچھے سلوک نہیں سن. اخلاقی پستیاں وچ گر چکے سن، ڈگ چکے سن. اس قدر انہاں دے معاملات جناب دیگر گوں سن. فرمایا انہاں دا نہ دین ہی ٹھیک سی، نہ دنیا ہی ٹھیک سی، نہ معاش ٹھیک سی، نہ معاشرت ہی ٹھیک سی. انہاں دے مذہب بھی درست نہیں سن، نہ تے انہاں دے ایمان ہی ٹھیک سن. اے لوگ جڑے نے میرے محبوب پیغمبر دے آن تو پہلا دے جناب انہاں دے حالات بڑے ہی خراب سن. میرے اللہ نے انہاں دے حالات دا تذکرہ فرمایا. حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے تفسیر ابن کثیر اندر نقشے کھچ دیتے نے اور سن لو او لوگ انہاں قوماں دے اندر انہاں دے جڑے مذہب سن او یہودی سن، عیسائی سن، بت پرست سن اور دیگر بھی مذاہب سن. میرے اللہ نے قرآن اندر میرے رب نے اس قرآن اندر انہاں یہودیاں دی یہودیت دا تذکرہ فرمایا. او یہودی جڑے سن ہائے ہائے صدقے جاواں قربان جاواں آ میرے رب نے اپنے قرآن اندر تذکرہ فرما دیتا ہے. او یہودی کی کہندے سن آ قرآن سن لو سورۃ توبہ نکل آئی جے آیت نمبر 40 فرمایا وقالت الیہود عزیر ابن اللہ. ہائے قرآن سن کے تڑپ جایا کرو. فرمایا کہ آندے سن کہ حضرت عزیر علیہ السلام اللہ دے نبی نہیں بلکہ اللہ دے بیٹے نے. اللہ دے بیٹے سمجھ دے سن. کیوں سمجھ دے سن؟ ہائے بخت نصر جڑا ان فلسطین اتے یروشلم اتے حملہ کر کے انہاں بنی اسرائیلیاں نو غلام بنا لیا تے جناب لہ جاندہ. اور اس وقت دی کتاب تورات جڑی موجود سی او دے جڑے نسخے موجود سن ان سارے نسخے تورات جمع کر کے اگ لگا دیتی، سا بنا دیتی تے سارے نسخے ختم ہو گئے. تے ایک ویلا آیا حضرت عزیر علیہ السلام اس وقت تورات دا حافظ کوئی نہیں سی. الحمدللہ اج کر حافظ نے کیوں اس قرآن دا ذمہ اٹھایا تے میرے رب نے اٹھایا. اللہ اللہ تے تورات زبور اللہ یہ بھی تیریاں کتاباں سن، آسمانی کتاباں سن. اللہ انہاں دے ذمے تو کیوں نہیں اٹھائے؟ فرمایا انہاں دے ذمے اس لئے نہیں سن اٹھائے کہ انہاں کتاباں نو قیامت تک لئی جناب اسوہ حسنہ نہیں سی بنانا، زندگی لئی کم آن والیاں کتاباں نہیں سی بنانا. اس لئے قرآن دا ذمہ اٹھایا قیامت تک آن لئی اس قرآن نو میں دستور بنا دیتا ہے. زندگی لئی اس کتاب دے وچ جین لئی، دنیا داری لئی، کاروبار لئی سارے قانون بنا کے میں نازل فرما دیتے ہیں. اس لئے اس کتاب دا ذمہ اٹھایا، ایدی حفاظت دے ذمہ اٹھائے نے. تے اس ویلے تورات دا حافظ کوئی نہیں سی. تے ایک دن اے جناب بنی اسرائیلی اس بخت نصر تو جناب آزاد ہو جاندے نے تے بیندے نے جناب عزیر علیہ السلام اکٹھیاں کر کے کہندے نے لکھن والے لکھنا شروع کر دین تے سنن والے سننا شروع کر دین. جناب حضرت عزیر علیہ السلام لکھواندے جا رہے نے، پڑھ دے جا رہے نے، الف تو لے کے یہ تک ساری تورات لکھوا دیتی. تے اے لوگ بنی اسرائیلی
انہاں نے اس گل نوں سن کے سمجھ کے یہ نتیجہ کڈیا کہ حضرت عزیر علیہ السلام اللہ دے بیٹے نے، اللہ دے بیٹے کہنا شروع کر دیتا اپنی محبت نال، محبت دے اندر، محبت دے انداز وچ اس قدر غلو کیتا کہ حضرت عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا بنا دیتا۔ ہائے ہاں پیارے بھائیو، بزرگوں، نوجوانوں، اج بھی اس معاشرے دے اندر، اس کائنات دے اندر میرے اور تہاڈے محبوب پیغمبر نو لوگ نور میں نور اللہ کہندے نے۔ اگر نور میں نور اللہ ہوندا تے اللہ قرآن اندر ضرور نازل فرماندے کہ میرے نبی میرے نور وچوں نور نے۔ نہیں فرمایا، کیوں نہیں فرمایا؟ اللہ احد، اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد، لم یلد اسحاق دے کوٹ والے، لم یلد ولم یولد، نہ تے کوئی رب وچوں پیدا ہویا، ولم یولد، تے نہ ہی اللہ کسے وچوں پیدا ہویا، نہ تے کوئی اللہ وچوں پیدا ہویا تے نہ ہی اللہ کدے وچوں پیدا ہویا۔ فرمایا اے نور میں نور اللہ، اس عقیدے دا بھی رد ہے۔ کیوں؟ جویں ابن اللہ وقالت الیہود عزیر ابن اللہ، اللہ نے اس عقیدے دی بھی تردید فرما دیتی ہے۔ ہائے ہائے قرآن، میں تیرے تو صدقے جاواں، قربان جاواں، میرے رب نے آن والے لوگاں نو قیامت تک دے انساناں نو سمجھا دیتا ہے کہ اے جناب عزیر اللہ دے نبی نے اللہ دے پتر نہیں ہو سکتے۔ تسی جو کچھ مرضی پہ کہو، تسی جویں مرضی پہ کرو، اے اللہ دا اعلان ہے تے اللہ دا پیغام ہے۔ فرمایا ذالک قولہم بافواہہم، فرما ذالک قولہم بافواہہم، ایک اور کہہ رہے ہیں، میرے اللہ کہہ رہے ہیں کہ اے تے انہاں دیاں باتاں سن، منہاں دیاں گلاں سن، اپنے منہ جو مرضی پہ کہن، اپنے منہ جو مرضی پہ کہن، اے گل نہیں ہے جو ہو سکتی۔ فرمایا قول الذین یضاہئون قول الذین کفروا من قبل، فرمایا انج دیاں گلاں انہاں لوگاں نے کیتیاں سن جنہاں نے کفر کیتا سی۔ سورۃ توبہ دے آیت نمبر 3 دے گھر جا کے ترجمے والا قرآن لے لیا جے تے تم مطالعہ کر لیا جے، پڑھ لیا جے۔ اللہ سانو قرآن پڑھن دی، سمجھن دی، عمل دی توفیق عطا فرما۔ آ قرآن غلافاں چ پا کے رکھن لئی نہیں آیا، اے قسماں چکن لئی نہیں آیا، اے مردیاں اتے پڑھن واسطے یا جان کنی دا وقت ہوئے یاسین پڑھن واسطے نہیں آیا۔ اے قرآن آیا تے عمل کرن واسطے آیا، پڑھن واسطے آیا۔ اس قرآن اج اساں اس قرآن اوپر سے پشت پا دیتا ہے۔ ہائے ہائے سانو پتہ ہی نہیں۔ اکثر انہاں وچ تواڈے وچ ایسے لوگ موجود ہون گے جنہاں نو سرے تو قرآن پڑھنا آؤندا ہی نہیں، پڑھے نہیں۔ اور سونےو میرے ویرو نوجوانوں، اگر قرآن نہیں پڑھے تو اج تو پڑھنا شروع کر دو۔ ہوں تے نیٹ دا دور ہے، نیٹ تو سن کے، نیٹ بھی بہت بڑا استاد ہے، جویں فرمایا زمانہ استاد ہے، اے نیٹ بھی زمانہ تے دنیا ہے۔ نیٹ تو مدد لے کے، ہیلپ لے کے قرآن پڑھ سکتے ہو، سن سکتے ہو، عمل کر سکنے ہیں۔ کیوں بھی کوئی دے شک ہے؟ اس قرآن نو پڑھنا، سننا تے عمل کرنا کوئی مشکل ہون نہیں۔
ہر زبان وچ ترجمہ موجود ہے، اور نہیں پڑھ سکتے ہون تے اس قدر سہولت آ چکی ہے، قرآن کھول لو، تھوڑی جی سمجھ ہوئے نا، سمجھنا تے عمل کرنا انتہائی آسان ہو چکے ہے۔ اس واسطے قرآن کہہ رہے، اللہ فرما رہے نے یضاہئون قول الذین کفروا من قبل قاتلہم اللہ۔ یہ ترجمہ ہوندا نا ذرا تڑپ جاندے، کی مطلب جے کی ترجمہ جے فرمایا، اے انہاں لوگاں دیاں باتاں نے جنہاں کفر کیتا، قاتلہم اللہ، اللہ انہاں نو قتل کر دے، اللہ انہاں نو تباہ و برباد فرما دے۔ کنہاں نو؟ جنہاں نے عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا کیا، جنہاں نے وقت دے نبیاں نو اللہ دا بیٹا کیا۔ اس واسطے پتہ اے لگا میرے تے تہاڈے محبوب پیغمبر دی آمد تو پہلاں دے جڑے حالات سن، او اپنے وقت دے نبیاں نو خدا دا بیٹا کہندے سن۔ تو اللہ نے اس عقیدے نو بیان فرمایا، ساڈے تک پہنچایا، قیامت تک آن والے لوگاں تک یہ پیغام پہنچدا رہے گا، اور لوگ سندے رہن گے، سنان والے سناندے رہن گے۔ باقی انشاءاللہ اللہ نے زندگی بخشی تو آئندہ جمعے وچ یہ حالات دا تذکرہ کیتا جائے گا۔ اللہ کریم سانو مینوں تہانوں سب نو سنن دی، سنان دی تے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔